خان جناب بابا سید مشتاق حسین شاہ صاحب زیب ممبر ہو رہے ہیں مہربانی فرماؤ جڑے سامنے کھڑے ہو یا تو اپنے گھرن ٹر جاؤ اگر مجلس پاک وچ آونے ہو تو مہربانی فرما کے بارگاہ دے اندر تشریف لے آؤ بارعظمت آل محمد بابا سے بلند تر صلوات بسم اللہ الرحمن الرحیم دور امام زمانہ باز بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت فی کل لسا من ساعت اللہ من نار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و حتا تسکنہ و رزق تو و تمتیہ فی حاضر یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد صلوات پڑھو سرکار دی ذات اللہ بے مثلے بے مثال او دا ثانی کوئی نہیں او دا شریک کوئی نہیں او ایڈا وڈا خالق پاک محمد نو خلق اسے کیتا مولا علی نو خلق اسے کیتا مولا حسن مولا حسین پاک بطول سب نو خلق کرن والا اللہ ہے اے اللہ دی مخلوق ہیں اے کلو نا محمد اتنا اختیار آپ دیتا سی انہانو بنائی جو کائنات انہا واسطے سے اللہ دی قسم انہا واسطے بنائی سے دوئے پہ انہی نال تھپے کھلوتے ہیں اے کلو نا محمد واسطے کائنات بنائی سے جڑے محمد ہیں کائنات بنا کے انہاں دے چھوڑی سی اے جو مرضی کرو بندے دی سمجھ کدے آ سکدے سبحان اللہ اے بندے دی سمجھ وچ نہیں آ سکدے مدینے والے سیداں دے گھر دے برتن بندے دی سمجھ وچ نہیں آ سکدے وہ برتن ہی قرآن پڑھدے ہیں انہاں دے گھر دا دروازہ پتہ نہیں کیسا ہے جتھے نبوت رک دیئے رسالت بھی رک دیئے ملک الموت رک دے جبریل رک دے کوئی سمجھ نہیں آ رہی انہاں دے نوکر کوئی سورج لہن نہیں دیندا کوئی چڑھن نہیں دیندا بہلول نو ایک بندے آ کے ہارون آ کے کیڑا بندہ ہی اس بندے والا منہ ہی نہیں مر ونیا میرا رشتہ دار ہے سارے شکایت میں سننی پوندے نو سا کہ اے پہ مرنے جو تو میں نہیں چنگا لگدا کپڑا اوتے تان کے سائے گیا اے مو اپ بندے دی ٹون نہ کو تو پور ہو گئی حکیم ہوندے ہن اس لوں نہ کے پور باش ہو گئے کمال دی گل کہ ہاتھ وچ موت لئی ودائی پے مر گئے تے سارے آ کے مر گئے بالکل مر گئے سارا مر گئے اوکا اوکا مر گئے ہون ٹھڈا صاحب ہر کیا دے ہون یہ خرچہ ہی میرے گل پائے ہی نہ اپنے گھر مرے ہاں مرنا ہی ہاں تو اتھے میرے بوہت مر گیا وہ اٹھی بیٹھو سا کہتا ہے جے چبل دے بوہت ہی کوئی مر دے ہی اچھا مٹی دیئے ڈھیریاں بنا کے جنت پہ بچین دے اسے آگے حیران ہوں دے اسے امام حسن علیہ السلام دے گو ایک بندہ اٹھیا اوزا کہ یہ موجزہ تو سب بکھا سکتے ہو مرد نو عورت ہے عورت نو مرد یہ بڑی پاک بدھی ہوئی آئی تھی مولا کیا نکل مردہ دے مجھے میں چون عورت ہو کہ مردہ اس کیوں آئی تو عورت بن گئی بڑے نعرے مرین دے ہاتھے یہ دا وڈا موجزہ کوئی نہیں ہوں یہ دا وڈا موجزہ کوئی نہیں یہ موجزہ چودویں صدی دے سیدہ ہی کار چھوڑے تو راکھ سو کتے میں تو انہوں بکھا سکتا اے فتح جنگ تو اگا اٹھک آلے پاس روڑ جان دے تھوڑے جے اگا فاصلے تے پہاڑیاں شروع ہوون تو پہلے کھبے آتے ادو مو اٹھک آلے پاس ہوئے دو دربار بنے کھلوتے ہیں ایک دنہ لال شاہ تے دعا بھولے شاہ انہا دا پہلا گھارے چکری دے نال پروں آئی اتو برادری جو شریک جوان آدھے موٹ بھیڑے ہوں دیو اچھا
بندہ اڑ دا آوے شریک تا دیو میں تینو کی کھندا او تے تسا میرے کول پوچھا کرو تا اور میں ہر کہیں دا تابے دار ہاں میرے کی مقصد ہے میرا جڑا کام سائیاں کرنا کر چھوڑیا میں لڑدا وتا کوئی اچھا انیا انہاں جڑا اتھو بکرے سیدہ اللہ انہاں نوں آکھا نکلو اتھو او فقیر ہے انہاں نوں جڑی انہاں دعا پلوتا دیوڑا او میں ہر لوے درا وینا او جویں انہاں آکھے پتہ نہیں انہاں دی نظر کتنی آئی حیران ہاں میں گلا سن کے انہاں دا مرید اے میرا شاگرد اے پیچھے بیٹھا ہے اے ظہیر آباد ہن ذاکر بن سی ان شاء اللہ اے ذاکر اچھا یہ انہاں دا مرید ہے انہاں دا شہر سارا مرید ہے تے انہاں دے شہر دے نال دی او گل ہے جڑا او موجہ اوتھے بندے راندن پے او باندے ہیں ایتھے ملنگ مستی اچ اپنے جتھے او سید دے لال شاہ تے لال شاہ وڈا ہی بھولے شاہ چھوٹا ہی عمر لگ دیا سکول وجدہ انہوں نے بٹے مارن ٹکا کے سیدن چھوٹا تھک پیا ہو سکے بھائی ایسا انہوں نے آدھے ہی کچھ نہیں تے اے پلوتے کریں دن آج میں انہوں نے بٹے مریں دن میں آج انہوں نے پلوتا کروں سکے نہیں بڑے دن ہوں چھوٹے نہیں کریں دن میں بیٹھا جو ہاں اے میرا ویر کال گھروں نہ نکل سے چاہ ٹھیک ہے ہون سکون کا او تری چوی صبح جناب لڑکے ہیں لڑکیاں بن گئی اسا تا گیا دیا تھا نا مولا اے بڑا سارا معجزہ ہے میں نہ پتہ نہیں مدینے والے کی کر سکدے اے کم بہت چھوٹا ہے اے 14ویں صدی دی گل ہے تے جڑے بچے تو بچیاں بن گئے ہیں او اجا مرد ہیں تے جیندے ودن مرد کیویں او تو اندسا سویرے تا سارا شہر کٹھا ہو گیا تے اودے ہلا ہلا ہو گئے او تے بچیاں بن گئی ہیں لال شاہ کیا ایسا اپنا حکم واپس لے لینے ہیں تو انہوں نے آکھو جو میرے بھرا پلوتا کیتا تے سارا شہر سڑ ویسی ہے تو میں جا حوصلے نال تو نال گل کی اے تے میں جاں پیار نال تے حوصلے نال گل کیتی تو میرا بھائی جگ موتیاں بھرے اپنے آپ نو صاف کرو تے کلیئر کرو اے تو حکومت والے کلیئر ہوندے پے نے عمران خان دے سامنے میں کتنا کھادا اے نے کڈو حساب اے کھاون پیون اللہ شاید نہ پوچھے او کریم جو ہویا غفور الرحیم جو ہے عقیدہ تیر کو ضرور پوچھ منیا کہیں نو آو کیا تو میں کھاوڑ پیوڑ پوچھ سکتے ہیں ہاں ڈھیر اللہ دیتا ہے تو یہ پوچھ سی میں گواڑیوں کا خیال کیتا ہوں اقربا کا خیال کیتا ہوں یار سے آپ مر کے آ گیا ہوں تو میرا بھائی چنگے کام کرو محمد اور آل محمد دے منن والے چنگے ہوندے انہاں دے کول کوئی نو تکلیف نہیں ہونی چاہیے تے سارے مسلمان جے ہک ہو ویندے تے اسرائیل تے امریکہ دی جرات ہے جو انج بھونکے نا اے او پل لڑیندے امریکہ والے پیسے دتے سعودی عرب والے نو جہاں نو چاہ کے دا سر تے رکھی کھلوتے اے کیڑے بندے ن اسا روزے دی وجہ تو حیا کرے نے جو تے ساڈا نبی ستا پے اوتھے اللہ دا گھر کعبہ ہے اس واسطے نہیں تو بندے چنگے کئی نہیں میں جڑے دوست بن ونجے بندے اے چنگے کئی نہیں چنگے ہوندے تے نبی دے روز نو ہاتھ لاون دے نا چھورا بھائی در ویکھ تیری زندگی ہن حیاتی ہوئی اے میں ہن تانوں قصیدے سنائی گھر دی مجلس ہوئی بہرحال جیسا کرو گے ویسا بھرو گے چنگے راسو چنگے کم کرے سو چنگے راسو بہڑے کم کرے سو چلو جہنم سائیں دی وجہ تو نہیں منجو تو سٹا تو جلیں دے ہی ہو نا مار کٹائی تو اسی سے ہون سنی منا چاہے جو ہون اے سی بند ہوئے اپنے ہو کے تھائیں بیچے
قیدی نو قیدی ہونا چاہیے، بڑی خوشی دی گل ہے جو امیر غریب ایکو جہا قیدی ہو، جڑا جرم کرے وہ ایکو جہا قیدی ہو، تے ایکو جہی سزا ہونی چاہیے، تے جنوں ایسی لا دیونے نے اس کی ہم مننے، حالانکہ چٹے نہیں یار سب ایک کلو تے سارے ملک نو اجاڑ دیتا بندیا، میں ہوں پوری دنیا پھری کھلوتا، میں اللہ دی قسم ہے سارے پاکستان جا کوئی سونا ملک ہے ہی کوئی نہ، ہر نعمت نال اللہ نے پاکستان نو نوازے، تے بلائیں کھا گئی ہیں کھا مکھا بھائی جنہاں دے اپنے ٹماٹر کے نہیں وہی اتاں چڑھے پہ دویا چیز ساری سبزی نہیں، سبزی کا نکاشائی کا نہیں، وہ بڑا ملک ہے جا رہے ہیں یورپ جا رہے ہیں، تو فلان جی سارے ملک موسم ہیں انہی ادھے موسم کہیں نہیں، انہیں تھوڑا جا سورج نکلے تھا اوے بھجا سورج نکل آیا، گرمی تو نہ بھڑے کرو پائے کرو، یہ بھی ساری صحت واسطے ٹھیک ہے، اے پنجتن پاک دے نام تے اے پاکستان ہے، تے خوش رہو تے دعا منگو بے اللہ ہر کئی نو ایمان دے وے نیک رستے تے چلیں، تے سارے مسلمان بھائی بھائیں تے ایک دوے دا خیال کرن، او پہلے لڑائی دین امریکہ لے انہاں پیسے دتے سعودی عرب نو، سعودی عرب والے ایتھے درس بنوائے او منی نہیں بیٹھے، ایتھے وہابیت پھیلاونی ہے تے کوئی 5-12-14 دا نا ہی نہ لے، او سارے منی بیٹھے بے سانو امریکہ کئی تے اسا درس بنوائیں تے انہاں نو پیسے دتے، تساں تہاڈے کول موبائل کوئی نہیں، ہر بندے دی جیب وچ ہن موبائل ہے، موبائل تو بغیر تو زندگی کا ہی نہیں، تے ہر شے او دے وچ کھلوتی موجود، جے ایک دائیں ہاتھ لاونا تے کاشے کاشے نکل آنی ضرور، صلوات یا علی، ہن میں تانوں قصیدہ سنائیں، ساری دنیا من ونجے تا بھی علی علی، ساری دنیا چھوڑ ونجے تا بھی علی علی، رزق اللہ دیندا ہے جیو جیا بندہ منگے، ہاں اللہ دی قسم ہے اگر بھیڑے پیر منن واسطے بندے دے دل ہوئے تے اللہ اوہی دیندا ہے ٹڑکے دے بعد ہی لگ وے، ہن جویں ایک مولوی آیا بیٹھا بے چٹی داڑھی دی ہو گئی ہے تے جوں اس یزید دی تعریف کیتی ہے میں آکھیا لعنت ہے تیرے تے تیرے پیو یزید تے لعنت ہے، تے اس اتھوں تائیں بکواس کیتے میں او حق تے آئی تے امام حسین جنے باغی آئی تے اس میں اگلی گل نہیں دسی، اس آکھیا یزید جنت وچ ویسی جو اے سردار ہے، ہوں آپ خیال کرو پاک رسول آکھے جواناں دے سردار حسن تے حسین ہیں، جواناں نے جنت دے سردار، انہاں دا بابا انہاں تھوں ہی افضل ہے تے سردار ہے، تے او اپنے پیو یزید دی تعریف کر رہے، اے دا مطلب ہے اجے مکے نہیں، انہیں گھٹے ودین این جھولی چا کے دعا کر چھوڑی، میرا اللہ جنو جڑے پیارا لگدا ہے جدے پیر ونجے ادائی مرید ونجے، وہ سان پلوتے کرن جدے اے شیعہ جدے شیعہ دے پیر ونجن ادائی شیعہ ونجن، وہ انی منگ دے ودے ونجن تسانے الہی آمین با وہ الہی آمین آکے یعنی آکھ اوئی ویشی سائیہ دے منن نالا حلالی ہوندہ ہی نہیں، وہ ہوندہ ہی دعا ہے جب دوے نال سارا کی واسطہ ہے، قصیدہ پڑھیے بھائی دیں تک گیا او ہو رہے جڑے روک لیں دیا نہ تو اتھو رک دے نہ میں اتھو رک دے، ہاں اہلے سرکار دے در تے ملائک سجدے کر دے، اہلے سرکار دے در تے ملائک سجدے کر دے، اہلے سرکار دے در تے ملائک سجدے کر دے، مل لے دوارا نبیا تو آلہ سردار دا علی سرکار دے دے، ہو سکتا ہے میرے پڑھن تو بعد تن بندے آکھیں یہ سارا گواڈی سے چنگا نہیں نکلیا، وہ علی نو نبیا تو ودھائی گئی اگو ملا دوارا نبیا تو والا سردار دا، وہ ودھایا اس کے نہیں تے سپی کرتے ودھا کے لگا گئی، او بھائی میں نہیں ودھایا اللہ ودھائے، صرف اللہ ودھایا نہیں پاک محمد نو آکر دکھا بھی سی،
میں تا یاد دیوائے جنہ بھولائے انہوں نے نقشہ بنا کے دیونا چاہنا اللہ ودایا کہ میں پاک محمد دکھایا کہ میں بھائی خمدہ میدان سارا سجے علی دے کیتے پڑھ لے کتابہ دوستا خمدہ میدان سارا سجے علی دے کیتے پڑھ لے کتابہ دوستا ممبر پلانا سب کو نبی نے آکھیا سب کو نبی نے آکھیا میں جس جس دا مولا علی ہے اون دا مولا میں جس جس دا مولا علی ہے اون دا مولا بابا حسن دا وارث ہے میری دستار دا جیندہ رویں زندگیاں تیریاں پاک رسول آکھیا جس جس دا میں مولا اس اس دا علی مولا ہن تو مولا دا ترجمہ ہی ہو گیا طارق جمیل کیتے ہاں اگے مولا دا مانا بیلی تے دوست کریں دے تے ایک ہوری کیتا نے اے میں ہن سنیا مولا دا مانا مددگار چلو جڑائی کیتی ہے طارق جمیل آکھیا مولا دا مانا سردار آقا ہے جس دا میں سردار اس دا علی سردار تے سردار چنگے ہوئے تا ابا تبا نہیں ہوئی دا جڑے لفظ نمیں بن دین میرے کل میں پڑھ چھوڑے نا ٹھیک ہے نا یہ ان پہلی دفعہ بولے ابا تبا لے پوچھیا اس دیتی مبارک بندے نو پوتر ہو گئی اس کہ کیوں ہاشمی مر گئے سید سارے مر گئے انہاں کہنے جیندے وڈے ہیں بات کو کیوں ہے او جو عمر دے لحاظ نہ اس کہ مرو تے میں او دا پیو ہی جا جیندا وڈا میں ادھر نہیں پھرے توجہ مسجد نبوی وچ ایک بندہ آیا بڑا خوش خوش بڑی مہربانی کیتی علی بادشاہ بھائی سخی ہویا رات شام علی افطاری میرے کول کیتی نے دوے بندے آکھے میں موک مرتا ہوں مسجد وچ کول مرے نا ایو ٹائم علی کال میرے کول آئی اتو آ گیا تریا بندہ اس کے تھوڑی چٹیاں داڑی نہیں تو شرم تو حیا نہیں آتا ایو ٹائم علی میرے کول آئی چوتھا آ گیا اس کے میرے کول پنجواں چالی بندہ رل گیا تے سارے قسمت قرآن چین علی اسے ٹائم میرے کول آئی پاک رسول آ گئے سائیں ساڈا ہے مسئلہ حل کرو یہ آدھا علی اسے ٹائم میرے کول آئی کل شام ملے یہ آدھا میرے کول تے سارے آدھے فرمایا تو سائیں سچے ہو علی اسے ٹائم میں محمد دے کول آئی یا علی یا علی کوئی سمجھ سکتا ہے نہیں سمجھے چاندے اوے تو دبے ہو رہے ہیں بہادر اور ہی ہو رہے ہیں تے سن لے اور ہی ہو رہے ہیں تے پہلے ہو رہے ہیں تے مدینے والے سید ہو رہے ہیں اچھا اجا پاک رسول پہ آ دین بسم اللہ علی اسے ٹائم میرے کو لین فوراً اللہ دی طرف جبریل آ گیا سلام و درود دے بعد فرمایا اللہ پیادا ہے تو سائیں سارے سچے اسے ٹائم علی میرے کو لائی اے ہے دیوار مسجدی تے اے پاک بطول دا گھر اے دروازہ ہی نو اتھے واز سن دیاں بی بیاں بائے کے جدو اے باہر ساری گل ہوئی نا تے اتھو بی بی نے کنیز نو بھیجیا تے فرمایا بابا جی نو آکھو کہ اسے ٹائم علی گھرو باہر گیا ہی کوئی نہیں اچھا اچھا ہون جو میں آکھاں بھائی پوری دنیا دے جتنے بندے مردیں تے سارے دی قبرہ مولا علی آن دے
مومن نو بچا لیندا تے منکر نو رگڑیندا انج بھائی کہ ویدا سید اے منکر رگڑی دے یا علی یا علی مولا علی آ سکدا سونا چلدا پیا سپیکر تیرا ہن چلے سنا رے دی واری وڈا سونا چلے ہن وی انج یاد چلے ہن میری پرواز وی سن توجہ کریں تو میرا بھائی میرا دل چاہتا میں اپنے مولا علی علیہ السلام دی عظمت سناوا ارشاد گولیا جگ سارا پھالیا ہے ملیا نیا سارا رہنما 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 آواز علی میرا دم ساز علی حق دی آواز علی میرا دم ساز علی دنیا دی بندگی مل نہیں علی دے ایک وار دا واہ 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 نکے نکے ہاسے حسن خان ہے اسے مولوی آیا مسیح تے نارا چ ماریا تو کبلی گیا مینوں اجا نہیں بھولا ہاں توجہ کریں وقت اساں وی پوری دنیا تے گئے ہیں مولا دی مہربانی نال میرے کلاس فیلو ہوری بھی ہیں جڑے میں جڑے ہیں تو وہ اتھا ہی ودن یہ تو امام حسین بہ نپ لینی تو میں کہڑی شایا انہاں دے رلے ودے ہوئی آ مولا علی دا دامن نہ چھوڑے نہیں تو رول ویسے اچھا یہ دنیا دی بندگی مل نہیں علی دے ایک وار دا یہ کہنا ضربہ تو علی فی یوم الخندق افضل من عبادت سکلین سکلین پوری کائنات دی عبادت تو افضل مولا دی ایک ضرب کتنی ڈھیل لگی اے ہیں خطا اچھا اے بھاری اے برابر نہیں سکلین دی بندگی تو بھاری اچھا بیلول ماریا ٹوڑا ہارو رشید دے سامنے کلین پار کدا نیزہ لئیو دائی گھروں اتنی ساری جا تے ٹوڑا مار کے وچ مٹی کلین سمیت باہر کڈ کے تے ہسیا تے ہارون آ کے اے کہ ٹوڑا مارے پتہ کیا دریا دجلا دتائی یا او دا کہ اے سارا اس ٹوڑے دے وچ اج پاونے او دا کہ اگے بندے کملا سدے نے ان اج میں گواہی دینا تو کملا ہے کدی دریا ہی ٹوڑے چاہے بہلول سینہ تان کے کہا تہ جے کمینے دے نکے جے ذہن وچ کدی علی بھی آیا جہن دی ایک ضرب سکلین دی بندگی تو بھاری ہے انا دی نماز چھ جڑے بندے نکے دے لالین انا دی نماز چھ مولا علی پورا ہی کوئی نہیں آمنا کیا بات اگر علی مولا مستحب ہوندہ تا پاک رسول دھوپتے جو کھلوتے ہیں کم میں غدیر تے تے آنکھیں نہ اگر لگے ہوئی نہیں آتے جی تے چھا گئی اتھے اعلان کر لے جائیں یا پرسو کر لینے ہیں جو تو مستحبی ہے اللہ کے ہون کر اگر نہ کی تو ہی رسالت ہی نہیں بچنی آل تا ہے علی مولا نو مندے آل پاک رسول دی تے جنادو تے اللہ درود بیٹھا پڑ دے وہ مستحب نہیں ہوندے واجب ہوندے نہیں میں دلیل نال ثبوت دیتا ہی مان لے تا بسم اللہ نیتا ٹھڑکے دا پا دے ہی میں ان شیر سنا ہونا چاہنا اے تقریر دا میں نے یہ کوئی فائدہ جو میری ڈیوٹی شامل ہے کہ میں اے دسا اپنے بھراواں نو وسیب نو برادری نو اوئے پہلے تائیں توڑ تائیں بندے وکے پئے نے مولا علی نو نہ چھوڑیں
جڑے بندے ساڈے تے اعتراض کریں دین ذاکر نیازا لین دین اوے لینے ہیں جڑی تو خوش ہو کے نیازا دین دیو اسا وکے تے کدی نہیں بھوچے ایمان ہی ویچ چھوڑیا تے دین ہی ویچ چھوڑیا میں انہاں مولویاں دا تابعدار ہاں جڑے مولا علی دے تابعدار ہیں جی ہاں ہن میں تانوں شعر سنائی میں دعا پہ منگدا انشاءاللہ تسیں مدینے ونجو تے خیبر ویکھو ونجن نہیں دیندے تے میں گیا میں اتے خیبر دے اتے چڑھ کے اچا پہاڑ ہے چاچا ظفر شاہ دور دور پہاڑ ہیں کال تھوں او تائیں اے ایدو ہی پہاڑ ایدو ہی پہاڑ تے اے اے وچلے حصے ان اگا جنوب والے پاسے نے ادھر تے لاندا بندا نا جنوب والے پاسے نے ان اگا دور تائیں پہاڑ کے نہیں اگا کدا ہی ہوئے تا اے دے وچ جڑی کھجیاں ہیں نا آدن اے وی باغ فدق دا حصہ ہے بڑیاں کھجوراں ہاں جی تے ان خیبر تے ایتھے وہ جگہ جتھے مولا علی مرحب نو تلوار ماری ہن اتھے کھجیاں زیادہ جم گئی ہیں جدا مولا لڑے اس نے اسل تے ایڈی کھجیاں نہیں ہونی چونکہ اتھے کم ہوئے اتھے کم کیڑو ہے مولا علی مرحب نو تلوار ماری تے او سر کو لگ کے زمین تائیں یعنی پیرا تائیں چری گیا تے اللہ دے فرشتے یہ گڈ کہندے رہے جو اللہ بھیجیا تے اتنی تلوار زمین وچ لگ گئی جو وچ چشمہ پانی دے چلدا پیا ہے میں ان اکھیں نال ویکھ ہے تلوار دے نشان وچ چشمہ چل رہا ہے میں اتھوں پانی پیتا ہی ہے وضو کیتا ہے اچھا او وچالے خیبر دا پہاڑ ہے اتے اس چوٹی دے اتے کھلائے پانی وی اتے ہاں اس پہاڑ دے اتے پانی دا چشمہ ہے جی ہاں ہن تسی منٹ نال پڑیاں شڑیاں لا کے بند کیتو ہے نے اتے چشمہ پانی دا اچھا چڑھن دا راہ ایکو جدو ہن لوہے دا جنگلا لگا کھلوتا ہے تے اس لیے دروازہ لگو ہے بھارا اور کدو چاڑی نہیں سکیندا جڑا مولا علی پٹ چھوڑیا گل مکائیے جد مولا نے مرحب نو مارے آپ پچھلن سر بھجاؤ مرحب مری گیا لٹو پر وہ خیری میری بھج دے ہاں بھج دے جی میں آج سپیکر ہیں اس تو تھوڑے جب پر ہوا اتنے فاصلے تے آکے کھلو رہے تے حسن مولا کو گاؤ ونیو لٹو سائیں تو سائیں تا رات ماری کلوتے ہو توجہ کرو متا اے جیندہ ہوئے جہاں دے جیندہ نکلنے متا جیندہ ہوئے تے لات ناپ ونی در سائیں اے واقعی مرب مر گئے بڑا ذلیل کیتا سی انتالی دیہاڑے تنگ کیتا سن بہت پریشان کیتا یہ ادا تسلی کریں دے رہے جیندا کہ مرے خیبر جوٹی تو نعرے دی گونج آئی انہاں کا مسلمان والا نعرا تے اساں تے ایک کھلوتے ہیں تے خیبر دو تو ایک کلا ہے او تا ویکھن اوئے داڑی سلیمان علی ائی واہ واہ داڑی چٹی داڑی سونی صحابی رسول سلیمان علی دویا کہ ہے وی سلیمان تیا کیوں اینو کون چاک اتے رکھا ہے تو بڑھڑا بندہ ہے پر چوتھے آکے موک مر ساؤں رکھ نہیں آیا جس لئے علی آکھے نا اللہ اکبر اس لئے ایک گبھروہ مانگو بھجدہ وائند آئی یہ آپ پہ گئی ہے اور اگلی گل سلیمان نے نو کرنی نہیں دیتی اتھو تائیں گل مکی سلیمان نے گرجدار آواز نال لوگاں نو سد کے اپنی خوشیاں دے اظہار کر کے فارسی کڑی گل آکھی بھائی دکھڑے مکاوے علی بچھڑے ملاوے علی سارا زمانہ جاندا سلیمان پکارے
بھج گیا فوجی سارے لٹ لو خزانے صدقہ علی دی تلوار دا ایک بچ سونے دا دروازہ آئی پاک رسول آکھے سونے چاندی پیسے دے نال پیسے میں وہ حال کمرہ ہی ویکھا جڑا چھت تائی بھرے ہوئے پیسے نال تے سونے تے چاندی نال تے ایک دروازہ ہی سونے دائی وہ ہر کئی نو وان چھوڑیا مولا علی تے دروازہ جڑائی نا سونے دا وہ اتھے ہو کوئی ایسا ورگا تو ہوندہ تا کٹنا پوے آ دروازہ دلایا ہائیں ہتھوڑیا نال مولا علی اے این کرن یہ بچہ بسکٹ نہیں توڑ دینا ہے اے توں لائے بھائی اے توں لائے بھائی اے توں پاک رسول اللہ کہ یا علی اپنے دو ہی سے رکھیں بندہ ایک وے رہا اوزا کیا کیوں ساڑے احسان تواڑے تے گھٹیں سرکار نے فرمایا لڑدہ کیوں ہے میں دسے نائی جو کل میں اللہ مردنو ریسا مرد دو ہی سن عورت دہی کے سن اچھا مولا او دو میں وانڈ کے آئے تے باقی سارے لدے ہوئے ہیں پچھلے مدینے والے بھج کے باہر نکلے انہاں کہ بھائی آ گئے بڑا مال غنیمت ملیا بھائی انہاں کیا کدائی ویکھو علی کول اپنا حصہ ہے انہاں ڈٹھا تو با مار کے ٹر دے انہاں کہ او ونڈی آندے سخی اتنا ایتھوں تائیں ایڈا لمبا سفر کدے او کول رکھ دے یار شاہ دنیا تو انہوں نے ایڈا پیار ہے ان تو دنیا اتنا ہویا ہی کوئی نہ دویا کیا انہا کاشا نہیں دینے چلو لڑائی تو پوچھ لئیے بھئی لڑے کیوں انہا کیا بھئی لڑائی سنائے انہا کیا دعا دے ہاتھ چاہے آپ ہی انہا چاہ لے وسیب کو لی دعا دے ہاتھ چاہ لے انہا کیا جنگ سنائے بھئی جنگ سنائے وہ برادری پیدن شل بچڑے جیون حیدر دے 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 انہاں کیا روکے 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 انہاں کیا غلط پاسے ٹر پئے ہو اسا کہ با کوئی نہیں ڈر کوئل آ گئی اسانے لڑے کیویں ہو تسا دعا نو جڑ گئے ہو لڑائی سنائے حملے سنائے ہو انہاں کے ساری لڑائی ویچے بارو بارو دعا دا کنگنا دیتو ہے توجہ انہاں کہ اچھا جلدی سنایا روح کالا پیوں دے برادری پاس رہے کہہ دینا شل بچڑے جیون حیدر دے شل بچڑے جیون حیدر دے شل بچڑے جیون حیدر دے میں دے دیتا انہوں خیبر نظر آسی جیون حیدر دے شل بچڑے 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 جیون حیدر دے شل شل بچڑے جیون حیدر دے شل بچڑے میں در ویکھی ویکھی شل بچڑے جیون حیدر دے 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 جڑے زندہ واپس آ گئے شل بچڑے جیون حیدر دے واہ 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 جیدرا واہ واہ انہاں کیا ہون پتہ لگا علی دے صدقے گھر آئے ودے ہو وہ تا گیا ہے آخری دیوار ان تالی دیارے کئی اپنی گل سڑھائے ہو تو سانکی میں لڑے ہو برادری دے پاس دیکھ کے اندھن بیچ باہر دا بندہ تا کوئی نہیں انہاں کہا نہیں نہیں آپ ہیں اچھا آپ ہیں تا سائن لڑے ہیں اے دے ان تالی جان بچائے نس بھج کے اے دے ان تالی جان بچائے نس بھج کے اے بچ کے بردے لنگر کھا دے رج رج کے اے نل زندہ واپس آ گئے شل بچڑے جیون حیدر دے واہ واہ
چرکے نے اٹھے بابا جی سارے آدھے جو چند شعبان کیڑا اپنی مرضی قسم خدا دی تھوڑا جہا سونا کر کے میں کل ہولا کر اے برادری تے بس اے بھائی وطن ہوا تو گھر دی مجلس لو سو جنہیں تے میں ٹنگی ہونا نہیں نہ کلو گا پرا بیٹھا ہے واہ واہ ماسٹر منظور نظر نہیں آیا پتہ نہیں کدے گیا ہجرت کر گئے سنی بھائی سانی سننے سارے گھول رہے ہیں ان کوئی بھی نہیں آ سکیا جی میں تو سناؤں گا کھل دے بری ونڈی کھل دے بری چٹھیاں سرکار علی علیہ السلام نے اپنے غلام کمبر نو یمن دا گورنر بنا چھوڑا فرمایا شہزادہ ہوں ابا چھوڑ کے آ نا لڑن مولا علی نال تے مولا ڈھا کے گوڑیاں تلے دے دیتا اتھے رو پیا پہلا دا نا ہائی فتا رونا تے مولا لایا اٹھ کریا ونو رات مری پیا کجیا کو پتا کوئی نی تین کون علی تائیں پہنچ وی تو جی سر حاصل کر لیندم تو میرا نام تاریخ سنہری حرف نہ لکھا ونیا ہر گلو رہ گیا سرکار فرمایا علی دے سر نال تیری گل بندی بندی تو چھڑے سے نا اٹھا کے کھلا رہا تے فرمایا چل کٹ تلوار تے علی دا سر آ گیا اور کہ تو علی ہے فرمایا میں علی ابن ابی طالب تلوار سٹ کے جتی مولا دی جمعی آدھا جڑا تیرے نال لڑے او دا واقعی پیو کوئی نہیں یا علی یا علی یمن دا گورنر بنا چھوڑیا ادھا نا رکھیا مولا فتح اس گھوڑے دی نوکری پسند کی تھی مولا علی علیہ السلام دے گھوڑے دی نوکری مکیندہ پہ ہاں ہوں آخر تو میں پتا بھائی کتو کتو دے مندے بیٹھے رہنا او ونونا سنگیاں والے تے ایتھے نال سنگیاں والے میں پتا نہیں کوئی دور کوئی نہیں اے ذاکری لفظ ہوں دن فیل بدی جی
مولا نے یمن دا گورنر بنا چھوڑیا، گیا جلدی واپس آیا، ہن جی ہن سپیکر چلتا پیا شیر سنے، واپس آیا تے درے علی تے انج خاک تے بیٹھا تے ہاتھ لا کے نا خاک تے تے ایں سر نو آکھے اے تاج ہن ویکھ کیڑا سونا لگے، اندر دید پئی جناب فضا دی، فرمایا بھائی کمبل جے بھیڑ فضا مولا جو تخت دتا ہوی تک چھوڑ کے واپس کیوں آئے، لفظ کیوں آئے، جڑی گفتگو جناب فضا اور کمبر دے درمیان ہوئی، شیر سنو بھائی، کمبر جا یثرب وچ آیا ہن کوئی سنیندا پیا ہی، اج وکھرے رنگ چ اللہ اکبر، یہ اوکھے لفظ ہیں میرا بھائی، میں کیا کراں، میں باقی ذاکرہ تو ہٹ کے پڑھ سکدا، اے جملے سخت ہیں، میرے کول نہیں پڑھے جاندے، میرے اتنا حوصلہ ہی نہیں، میرے کل بازار دربار نہیں پڑھی دے، اے نہیں جو مینوں مضمون نہیں یاد، ایک ایک لفظ یاد ہے مینوں، لیکن میرا اتنا حوصلہ نہیں، تسا اے ویکھو میرا اتنا حوصلہ ہی نہیں، جدو میں سینی دی قید دا اشارہ کرنا میں احتیاط کردا،
میرے کل اتھے نہیں برداشت ہو سکتا، میں ان کی میں تمہیں سناوا ہر کہیں لکھے تے پڑھے میں نہیں پڑھ سکتا، میں جدوں بھی ہوں اس سال غازی مولا دا مسائب پڑھا نا تے ساری کربلا نظر آن لگ پی، جتھو پانی بھرے جتھو مشک بچیندا ہے، جتھے سجا بازو قلم ہوئے جتھے کھبا بازو قلم ہوئے، اچھا مشک تیر لگا ہے بالکل خیام دے نیڑے آ کے، یہ تاں سیداں دے بچے پانی لڑدا دیکھ کے انہاں دی جیند نکل گئی ہے، روح پرواز کر گئی، یہ جیویں کھڑے ہیں اگے مجھے سمجھ نہیں آتی، میں کتاب پڑھیا جو غازی مولا دے لہن نال ڈھیر بچے ان پیالے چائے کھلوتے ہیں نا دار تائے کھلوتے ہیں، میں پیسا میں پیسا لازا سا نہیں پیاس برداشت کر سکتے، وہ ترے دن دے پیاسے ہیں، اے حرم مولا حسین علیہ السلام دا، اے سرکار عباس دا، اے ایتھے چوک دے وچ مشک لگی ہوئی ہن پچھا لائی نے، ایتھے جتھے مشک بنی ہوئی نا ایتھا ہی مشک تیر لگا، ہن میں اے تینوں ایک سطر سمجھائیں چا جو کیویں لگا، ادو لڑتے ہوئے غازی اتو تھی آئے عباس مولا لڑتے ہوئے کیڑے آئے لڑے تو ہن ہی کوئی نہ، وہ صرف مشک بچائیں دے ہوئے آئے جڑے تیر آئے وہ سارے جسم تے جھلے نے، یہ روایت میں پڑھدا پیا کتاب دنا ہے مدینہ سے مدینہ تک پورے جسم میں تیر مشک نو نہ لگن دے سینے تلے لکائی ودیا تیر اگو آپ جھل لیں گے، اتھے کیا ہوئے اتھے جدو سمجھے نہیں نا تا غازی تا پہنچ دائے، اے او خیمے آگئے ایک لائن نے تیر مارے اے سجی اکھ دوتے کی اتھے آ دن میں اتھے پڑھ دا میرے کو پڑھیں دا نہیں، اچھا اتھے جی کوئی چیز لگ جاوے ہاتھ نال نوین کہ میں کڑ سے جڑی میری تحقیق المال سر جھکائے کوئی دنال متھا لائے جو زانو دی ٹیک دنال تیر کڑھے نا، اے اوے لائی جدو معصومہ نو چاچا نظر نہیں آیا آدھے بابا میں نو جا میں چاچا نوے دیا، جدو امام نے دین بلند کیتا ہے عباس مولا تیر پچھ کے دین اجے تیر نکلیا نا ایک لئی نے دو ہتھا دے نال لوہے دا گر سر جمارے آئے گر دا لگنا غازی مولا نو سر چاونا پائے گیا ہے سر چاوے آئے حرمل بے غیرت تیر مشک جمارے آئے پانی لڑداری آئے غازی مکداری آئے سیدان دے بچے ڈھیر کھڑے رہن تے جند نکل گئی ہے، پہلے روح نکلیے بعد زمین تے جھڑے، غازی مولا اپنے گھوڑے نو آکھے پانی مک گئے ہاتھ کٹی گئے ہن خیمے نہیں وجنا مینوں ہجوم وچ لہا، او ٹبے تے بادشاہ کھڑا دے دے تھوڑے لاندا تے نہ ویکھے میرے ہاتھ کے نہیں سوار بازوں دی ٹیک تے لاندن، گھوڑے رخ موڑیا اے اتھو انج رخ موڑیا جتھے جھڑن اٹھائیں دفن اتھے اتھے امام کھڑے آقا حسین علیہ السلام اتھے کھڑے گھوڑے رخ موڑیا غازی مولا دے، غازی مولا نے مڑ کے ایک واری امام دے پاسے ڈٹھا جی اے آخری زیارت کر لا، زیارت کر کے رخ بدلیا امام امام ہوں دے سید ڈبے تو جھڑ پے جھڑے ہو سید دوے ہاتھ اٹھن پھر آدھی کرنے کیا دن میں تو دور نہ بانے نمو دور سنگدا او ٹوٹ کمر غریب دی گئی ہے میں جیدہ نہیں تے کچن غازی میں دی لاش سڑے دی، بسم اللہ بسم اللہ بسم اللہ، سنی بھائی وین تا میں ہن پڑھنے آخری وین تے دعا المالا لہ گیا بہن جلدی سو تو زیادہ دفعہ جھنے راہ دے وچ آقا حسین علیہ السلام
لیکن کوشش ہے جو میں جلدی بنیا انہاں جھنان دی وجہ تو. جو دا مولا حسین علیہ السلام پہنچن غازی دی لاش تے بہت ظلم ہو چکا ہے, خون وچ بھرا نو تردا دتے این امام نے دوویں بازو تلے پائن تے جو میں بھرا نو چا کے ہاں نہ لاواں تے خیمے لے ونجا سارے دی لاشا جو چاہیں. وطن میرا سختی نہ پڑ سکدا اشارہ کرنے این ہاں نہ لاویں, لیکن تے کچھ لاش ایتھوں جھڑی ہے, کچھ ایتھوں جھڑی ہے, کچھ ایتھوں جھڑی ہے, کچھ ایتھوں جھڑی ہے, کچھ ایتھوں تڑپیا غازی دیا دے میں دی لاش نہ چا. میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں دے دریا جویں ٹیک کے تلیا تسا اوکھا اکبر. سنی بھائی اکبر باہی بائیاں باہی بائیاں تواڈا پتر ہا ساتھ نبھایا تے مجبوری ہے میں دے ہاتھ کوئی نہیں بہو تھکا ہویا زہرا آواز دے نہ جاوے میں کنیز دا پتر مالک صدقہ محمد علی محمد بانیان دی محنت قبول فرما. مالک اس موالی دی سب پریشانی دور فرما, جتنے مومنین مومنات بیمار ہیں پریشان ہیں سب دی تکلیفاں پریشانیاں بیماریاں دور فرما. بے اولادن اولاد بے رزقن رزق مقروضاں دے قرض رہا, جڑے زیارات واسک دن زیارات نصیب فرما, اس شہر تے رحمت نزول فرما, اتفاق اتحاد نصیب فرما, بانیان درز کے اضافہ فرما, دن دگنی رات چوگنی تک کی اضافہ فرما. جو جو نیک مرادہ گھننا ہے اس مجلس میں جتنے ازادار مالک پوریاں فرما, سادہ پڑھیا سارے ذاکرہ تو پڑھیا قبول فرما, امام زمانہ دا جل ظہور فرما, پاکستان نو سلامت رکھ, اچے رنگ لا اس ملک نو, مالک ساری فوج سلامت رہے, رحمان تے رحیم اللہ مسلمانوں نے اتفاق نہ رہنے توفیق عطا فرما اور انہوں نے نیک رستے تے چلنے دی توفیق عطا فرما. مری حسین حسین کریں دے اٹھی بھی علی علی کریں دے دامن پنجا تے بارہ دوے آسے سنگوں نظارہ دوے جتنی میرے ذمہ دعاں لائی گئی ہیں جڑی نیک ان پوریاں فرما. اللہم صلی علی محمد.